थप्पड़ मारे हजूर ने फरमाया अबू बकर थप्पड़ दा मारी भर मारा क्यों है सिद्दीक अकबर ने अर्ज की या रसूलल्लाह जिबले आप दा खत मुबारक चाके ही फखास ते कोल दिया मैं बंदे आप दा पैगाम पहुंचा के मेरे नबी दा फरमान है पढ़ अमल कर इन्हें खत दी तोहीन की हाथ दंदा मसल के मुट्ठी दंदा बंद करके बतौर तंजिया तो लकवा दे मुसलमान दा खुदा गरीब हो गए असमीर हो गए या रसूलल्लाह मैं को उस रब की कसम जिंदा गुबर हक नबी बना के दुनिया दे भेजे जमीन टुकड़े हो सकदी है आसमान टुकड़े हो सकदे सूरज दे नूर हो के जमीन ते आ सकदे चंद برداشت حضور نے فرمایا فخاص یہودی حضور نے فخاص کہتا ہے اللہ کو غریب آکھے انہوں نے کسی توبہ نکر گیا اللہ تو غریب میرا ابو بکر کوئی گواہ اللہ عقل سلیم عطا فرمائے صدیق اکبر نے کیا فرمایا عرض کی تھی یا رسول اللہ شاٹ ضرور مریم پر میرا کوئی گواہ ہے بڑے کم دی گل ہے حضور نے مسکرا کے فرمایا ابو بکر میری شریعت دے اندر گواہاں دا ہونا ضروری گواہ پیش کر فرمایا ابو بکر اگر تو گواہ پیش نہ کر سکدا ول میں اللہ دے نبی دا فیصلہ ایو سی چہرہ تیرا سی شاٹ نہ دیو سی بدلہ دیونا پوسی میں نبیاں حق دے فیصلے کرن کیتے آیا حضور دا فرما والا جناب حضرت ابو بکر صدیق نے فورا آقا دے قدماں دے وچ چہرہ جھکا چھوڑے پر میں نے سنیا جکر آپ دا فیصلہ ایو ہے میں ابو بکر دا چہرہ ہے انہاں کو آکھو بدلا گن گن شاٹ مار گن حضور نے فرمایا نا نا گواہ پیش کر لوگوں ہن صدیق دی نہ صداقت والی زبان تو جڑا جملہ جاری تھن ذرا سنو صدیق اکبر نے عرض کیتی یا رسول اللہ زمین تے میرا کوئی گواہ نہیں بر عرش تے خود رب العالمین آپ گواہ سجنا میرا ایمان ہے عین الیقین ہے حق الیقین ہے علم الیقین ہے اگر صدیق مدینہ المنورہ دے گلیاں دے نہ کھڑے ہو کے فرما میں نہ مدینہ والوں میں حضور دے دشمن کو چاٹ ماری ہے حق دی چاٹ ماری ہے میرے حق وچ گواہی دا دیو چا مدینہ دے لوگ دا مدینہ دے لوگ مدینہ دی گلیاں وی گواہیاں دیندیاں کھڑے ہوے نا مدینہ دے گلیاں دے ککھ بھی گوئی دے دیکھنے ہوئے نا لیکن لائیں صدیق نے کیا فرمائے عرض کی تھی یا رسول اللہ زمین تے میرا کوئی گواہ کہنی عرشوں تے خود خدا آپ گواہ ہے حضور نے فرمایا ابو بکر اے گال سچی ہے رب دا فیصلہ کیا فرمایا الم تر ان اللہ یعلم ما فی السماوات و ما فی الارض ما یکون من نجوى ثلاثة
إلا هو رابعهم ولا خمسة إلا إلا هو سادسهم رب فرمایا میرے حبیب جتھے تساں 304 میں اللہ جتھے تساں 405 میں اللہ جتھے تساں 506 میں اللہ جتھے تساں 607 میں اللہ میں رب کو کوئی شے لک سکدی نہیں لیکن صدیق میری شریعت دے نغمہ مند ہونا ضروری ہے لوکاں صدیق دی اکھاں وچ آنسو ہے صدیق بات فرمائے بس میری گردن جھک گئی چہرہ جھک گیا دل ہی دل دن رو کے آنکھ لگا بے میاد اللہ آج آنکھاں مکتا گئے مشکل مکتا گئے مشکل گھڑی آ گئے اللہ اپنی عزت دی خاطر چار نہیں ماری اولاد دی عزت دی خاطر چار نہیں ماری اللہ چاٹ ماری ہم دے تیری عزت دی خاطر چاٹ ماری ربا زمین تے میرا کوئی گواہ نہیں عرشو تے تو آپ گواہ بنا صدیق پاک نے فرمایا بس دل ہی دل دن میں ایہا آیات قرآن کریم دی پڑھی گھنٹے تو بعد پہلی مرتبہ دا پیا سبحان اللہ آپ سونے صدیق نے کیڑی آیات پڑھی دل دے اندر جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں یا اللہ تیرا وعدہ ہے تیرا فرمان ہے اوکھے وقت دے اندر جنڑی میں تو سنے سو میں رب سوندا وی ہاں دے قبول وی کرے نا قران ہے فرمایا میں اذا سالك عبادی عنی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعانی فلیستجیبوا وليؤمنوا بي لعلهم يرشدون إلو آيات مكيه إلو خالق كائنات نے فرمایا جبرائیل فیصلہ سنو خالق کائنات نے فرمایا جبرائیل جی مولا قرآن بھی گھن ونیو میں رب دا سلام بھی گھن ونیو صدیق بھی پاک ہے صدیق دا چہرہ بھی پاک ہے منافق بھی پلیت ہے منافقاں دے ہاتھ بھی پلیت ہے منافقاں دے ارادے بھی پلیت ہے میں رب دی غیرت برداشت نہیں کر سکدی صدیق دے پاک چہرے دے تے منافق دا پلیت ہاتھ آوے جا میرے نبی دی خدمت اقدس دے اندر من کیا کو سونے اللہ سلام دے لیل سلام دے منظوبار فرمینا سونے جے کر مدینہ تل منور دے اندر صدیق دا کوئی گواہ کہنی تو مارشوں تے خود خدا آپ گواہ سجڑوں کہانیاں نہیں قرآن پیش پیا کرے نا چوتھا سپارہ ہے چوتھے سپارے دا تیجا پارے تیجے پار دا دوجا رکھو دے پہلی آیات مبارک ہے ایہا آیات صدیق دے حق وچ نازل ہوئی بلکہ